یہ کالا علم نبیاں تے امامہ دی وراثت ہے، کیونکہ مشکات شریف حدیث دی کتاب 338 وچ نبی دے علم دا رنگ کالا نہ ہوئے تو میں کوٹھے تو لا دینا، تے جے نبی دے علم دا رنگ کالا ہے تو کوٹھے تے پھر لاندا کیوں نہیں؟ صلوات پڑھے بابا تے بلندہ، تو اپنے چھت تے بھی کالا علم لا، توجہ ہے۔ اگر زندہ دے گاہ میں رونا پٹنا ناجائز ہوندا تے حضرت یعقوب علیہ السلام زندہ یوسف دے گاہ میں نہ روندے، اگر زندہ دے گاہ میں رونا پٹنا ناجائز ہوندا تے غار وچ میرے ابا جی دے پرانے مرشد وہ کیوں روندے پڑ؟ بسم اللہ کو میں 4-5 آیتاں پڑھ چکے ہیں آزاداری دے ثبوت وچ، 5 کو آیتاں۔ 6واں پارا پہلی آیت مظلوم دے گاہ میں چلا ماتم دی اجازت دیندا ہے، 7واں پارا پہلی آیت رونا حق نو پہچان لان دی نشانی، 26واں پارا سورہ زاریات زوجہ ابراہیم علیہ السلام دا ماتم، 10واں پارا سورہ توبہ 12واں رکوع حجرت دا غار وچ رونا پٹنا، 13واں پارا سورہ یوسف حضرت یعقوب علیہ السلام دا زندہ یوسف دے گاہ میں رونا پٹنا۔ جڑے کہندے نے زندہ نو رونا نہیں چاہیے تے مت نے شرع تے شرم کوئی نہیں تے شرم میں کردا ہی نہیں، معاف کرنا۔ جڑے کہندے نے زندہ دے گاہ میں رونا حرام ہے، زندہ دے گاہ میں رونا ناجائز ہے، حرام ہے، شادیاں تے ساری کر دینا پاویں جس مسلک دے بھی بندے۔ جڑا مولوی ہے زندہ دے گاہ میں رونا حرام ہے ناجائز ہے، نہ کہ مولوی صاحب جدوں تسی کہندے ہو زندہ دے گاہ میں رونا پٹنا حرام ہے، جدوں گھروں کڑی ٹورن لگنا رونا کیوں ہے؟ پھٹے منہ زندہ چھنوں نو رو لینا تے حسین دے بارے فتوی کیوں دشمنی ہے تجھے علی اور حسین سے؟ فرصت ملے تو پوچھ اپنے والدین سے۔ جی اللہ اکبر، یا رسول اللہ، علی ولی اللہ، یا وہ اپنے کار دے پیدا جن یا زندہ دے گاہ میں چرو لیں تے وہ کوئی عرض نہیں تے جو نواس رسول دے گاہ میں چرو لیں تے فتوی۔ مدارج نبوت میرے کول ہے، جلد نمبر دی 2 ہے، صفحہ 241 ہے، لاہور دا چھاپا ہے، داتا درباروں میں کتاب لاب جے گی فارسی دی ہے۔ عاشق رسول حضرت بلال رضی اللہ تعالی عنہ دا ماتم کرنا ہی عاشقاں دا کام ہے۔ شیعہ سنی بھائیو جدو آخری ایام پاک مصطفیٰ نو بخار ہویا، حضرت بلال رضی اللہ تعالیٰ نو قریب آئے، یا رسول اللہ ذرا نماز پڑھا، فرمایا بلال میری نمازاں پڑھانا لے وقت ٹر گئے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ نبی پاک دے سامنے کھڑے ہو کے ماتم کرنا شروع کیتا، کاش نمی زائد مرا مادر مان۔ حضور فرمایا میں اللہ کو واپس چلا تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے سامنے کھڑے ہو کے ماتم شروع کر دیتا، یا رسول اللہ میری ماں منو جامدی نہ سونیا، میں انہاں کننا تیری دنیا تو جامن دی خبر سندا؟ میں سر کٹان واسطے تیار ہاں، کائنات دا کوئی بندہ کسی تاریخ دی کتاب چ دکھا دے کہ جدو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی محبت وچ ماتم کیتا ہے تے نبی پاک آکھیا ہوئے نہ ماتم نہ کر، ماتم حرام ہے، نہ ماتم کر۔ جدو نبی ماتم تو نہیں ڈکدا، غلام نبی کون ہوندا ڈکن والا؟ ہاں جی خود، بلکہ نبی پاک فرمایا میرا بلال جنتی۔ میں کہا یا رسول اللہ تواڈے کول بندے بہن والے ون سونے سن، چھوٹے وڈے، کسی دے جنتی ہون دی خبر نہیں دیتی۔ بلال نو جنتی کیوں آکھیا؟ عالم تصور وچ نبی پاک فرمایا چونکہ بلال نے میرے سامنے کھڑے ہو کے مجھ معصوم دی محبت وچ ماتم کیتا، میں آن والیاں نسلاں نو دسنا چاہنا جڑا معصوم دے گم وچ ماتم کرے جہنمی نہیں ہوندا، اونوں اپنے تو پہلے جنت وچ ٹورنے۔ عاشق رسول حضرت بلال دا ماتم تے زندہ رسول دے گم وچ ماتم۔ اجا تسلی نہیں ہوئی، اور سن لو، معارج نبوت جلد نمبر 4 سوا 96، ثانی دا بیٹی دی طلاق تے ماتم۔ پتہ چلیا میری بیٹی نو طلاق ہو گئی، روندے نبی دے بوئے تے حضور فرمایا شمع رسالت دے پروانیاں تینوں کی بڑی ہیں؟ یا رسول اللہ میری بیٹی نو طلاق ہے۔ دکھتے ہوں نا کسی شریف دی تینوں طلاق ہو جائے، دکھتے ہوں نا۔
وہ ابن ماجہ شریف میں پڑھیا حدیث دی کتاب فراج آج جدو حضرت روندے پٹتے آ گئے تے نبی پاک نے دوبارہ جناب حفصہ رضی اللہ تعالیٰ عنہا نو رکھ لیا. نبی تے ماتم دی برکت نہ ٹوٹے نے کہا پیا جوڑ دا بول بھی جڑے جڑا پیا تروڑ دا. یا اگر زندہ دی غم وچ ماتم نجائز ہوندا رونا پڑنا نجائز ہوندا ماتم حرام ہوندا تے اجے بیٹی زندہ ہی سی تے حضرت کیوں روندے پڑ. تانوں پتہ ہے ثانی شریعت دے بڑے پابند سن. ہوئے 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 انہاں ہاتھ ایک کوڑا سی جڑا شریعت دے خلاف بڑا کوڑا مار. کنز المال جلد 8 صفحہ 60 تے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی وفات تے 7 دن حضرت دے حکم نال ماتم ہویا. کنے دن؟ 7 دن حضرت دی وفات تے ثانی دے حکم نال ماتم. جو 7 دن ماتم ہو جائے تے جائز ہے تے جو مومن مسلمان ایک دن غم حسین سینے چاہت مار لینے جائز کیوں ہے؟ شہید زندہ ہوندا زندہ دے غم وچ ماتم کرنا نجائز ہوندا. سیرت حلبی علی بن برہان الدین حلبی جلد نمبر 3 صفحہ 286. شام وچ 60 الف شیکن تب کی تحت کبھی زبان. شام دے وچ تیسرے دی شہادت دا ماتم تے وہی امیر شام دے حکم نہ جدو حضرت شہید ہو گئے تے سارے صحابہ نے کالے کپڑے پا لے. سارے کالے شمائل ترمذی وچ سب صحابہ نے کالے کپڑے پا لے تے بازاراں جلوس کڈیا. سالس دی شہادت یا سارات عثمان دا ماتم. اگر شہید زندہ ہوندا زندہ دے غم نال ماتم کرن نال بندہ اسلاموں ہی باہر نکلدا تے 60,000 رضی اللہ صلوات پڑھے بابا دے بدن دا. ابن ماجہ باب غسل نام بلوغ القلب وچ حضرت ابو ہریرہ دا ماتم. حضرت ابو ہریرہ ماتم کیوں کیتا؟ لوگ گل نہیں سن سن دے کہندے کولوں ہی آ جاندا ہے انہاں ماتم. کسی دی کوئی گل نہ سنے اتھے ماتم ہو سکتا ہے. شہزادہ علی اکبر نو برچھی لگ جے سی شیعہ ماتم کیوں نہیں کر سکتے ہیں جی؟ موتا امام مالک پہلی جلد صفحہ 118 میں سلمان بن سخر صحابی دا حضور دے سامنے ماتم نبی منع نہیں فرمایا. ماتم حدیث تقریری نال بھی ثابت. مدارج نبوت جلد 2 صفحہ 118 میں جنت دی سردار بی بی جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ تقیہ نقیہ حورہ انسیہ ام المحسن ام الحسن ام الحسین ام ابیہا. پاک حسین جدو پتہ چلیا کسے شیطان نے آواز دیتی نبی شہید ہو گئے تے ہاشمی عورتوں نال لے کے آج مدینہ تبا احد رسید. حسنین دی ماں ماتم کر دی سیدہ زہرا سلام اللہ 3 میل تک مدینے تو احد تک آئیں. ماتم کرنا کمیاں دے کام نہیں جنت دے سرداراں دی سنت. اگر زندہ دے کام میں رونا پٹنا نجائز ہوندا تے حسنین دی پاک ماں ماتم کر دی. ماتمی حلقہ لے کے اپنے 3 ہجری نو میدان احد وچ 70 صحابہ اکرام نے نبی تو جانوار رہی ہیں. میں قرآن سامنے رکھ کے کہنا او نبی دے صحابہ جڑے چھڑ کے پاڑیاں نہیں ٹپے رسول تو جانوار دیتی ہے تواڈی قبر دی زیارت کرنا شیعہ باعث نجات سمجھ دیں. وفادار صحابی 70 صحابہ. سیرت نبی علامہ شبلی نمانی پہلی جلد صفحہ 225 وچ موجود ہے. جڑا پرانا چھاپیا ہوتا صفحہ 386 پتہ لکھیا حضرت صلی اللہ علیہ وسلم مدینہ میں تشریف لائے تو تمام مدینہ ماتم کدا تھا. آپ جس طرف سے گزرتے تھے گھروں سے ماتم کی آوازیں آتی تھی. آپ کو عبرت ہوئی صاحب کے عزیز و کارم ماتم داری کا فرض ادا کر رہے ہیں. اما حمزہ فلا بواقی لہو رکت کے جوش بے اختیار آپ کی زبان سے نکلا میرے چچا حمزہ کا کوئی نوحہ خان نہیں. شیعہ سنی بھائیو انصار رضی اللہ تعالیٰ عنہ مجمعین نے یہ الفاظ سنے تو تڑپ اٹھے. سب نے جا کے اپنی بیویوں کو حکم دیا دولت قدہ پر جا کر حمزہ کا ماتم کرو. شیعہ سنیو شہید غم وچ رونا پٹنا نوحہ پڑھنا حسرت مصطفیٰ دی ہے. ماتم واسطے کاردیاں نو ٹورنا سنت صحابہ کرام دی ہے. سیرت نبی وچ علامہ شبلی نمانی لکھ دن مارج نبوت وچ بھی موجود ہے مدارج نبوت وچ بھی موجود ہے. حضرت دروازہ پر تشریف لائے تو پردہ نشینان انصار کی بھیڑ تھی اور جناب حمزہ کا ماتم بلند تھا. نبی پاک نے ان بیویوں کو دعائے خیر دی. فرمایا میں تمہاری ہمدردی کا شکر گزار ہوں.
میرا شیعہ اور اہل سنت سونا میرا جنہ حضرت حمزہ شہید زندہ دے غم جنہ بیبیاں نے ماتم کیتا پاک مصطفیٰ انہوں کافر آکھیا نہ انہوں جہنمی آکھیا نہ اسلام و بار کڈیا فرمایا میں تمہاری ہمدردی کا شکر گزار ہوں آج کسی دا عمران خان شکریہ ادا کرے اس بندے دے پیر زمین تے نہیں ٹک دے جس ماتمی دا شکریہ کائنات رسول ادا پیا کر دا اس ماتمی دا مقام کیا ہوئے یا توجہ ہے اللہم صلی اللہ محمد توجہ ہے مالک پاکستان دی آرمی نو بھی دن دگنی رات چگنی ترقی دے مالک اس آرمی دے بھی مالک محافظ ہوں اس آڑے ملک دے محافظ رہے حب وطنی ایمان ہے وطن دی محبت دہشت گردان دا کلا کما ہوئے دہشت گردان دا بیڑا کرک ہوئے پاکستان مالک امن دا کہوارہ بنا ہے شیعہ بیٹھا ہے اہل سنت برا بیٹھا ہے جنہ بیبیاں نے زندہ حمزہ دے گامچ ماتم کیتا ہے اگر زندہ امام حسین پاک شہید ہیں تے یہی زندہ ہوندہ تے زندہ دے یقیناً زندہ ہوندہ زندہ دے گامچ ماتم کرنا حرام ہوندہ نجائز ہوندہ تے نبی دے حکم نال نبی دے چچا حمزہ دا ماتم کیوں ہوئے اور پنجابی چ مثال ہے جنہ ساک ہوئے انہا سیک ہوندہ ہے کوئی ماتم کرے نہ کرے ہو دی اپنی مرضی ہے دین ہے جبر کوئی نہیں میں 5 مجلساں پڑھیاں میں جبر کیتا ہی نہیں میں آتا حدیثیں سنائیاں تو ہاں جی توجہ ہے دین اچ جبر کوئی نہیں کوئی ماتم کرے نہ کرے پر مسلمان نہ جڑے اولاد زہرا دے اولاد رسول دے گامچ ماتم کر دینے کدی یہ لفظ نہ کی ماتم کرنا لے جہنمی ہیں ماتم کرنا لے کافر ہیں ماتم کرنا لے اسلام و بارن کیوں مسند ابو یعلا کتاب ہے مسند احمد بن حنبل 2 مناہج نبوت 3 تاریخ کامل 4 5ویں کتاب میرے ہاتھ وچ سیرت ابن حشام جلد نمبر دی 4 سوائدہ 312 تبہ بیروت لبنان توڑی میری چھوٹی امی جان میں صدقے میں قربان ایڈا سونا نا کنے لینا ماں اور ام المومنین فرمان دیا کون تو والتا دے ممانے صاحبہ درے کو بدھی ام المومنین فرمان دیا جدو نبی پاک فوت ہو گئے نبی پاک دا سر مبارک میں چھوڑی تو چاہ کے سرانے تے رکھیا میں اٹھی کدی منہ تے پٹا کدی چھاتی تے کدی منہ تے کدی چھاتی تے نبی نال پیار پڑا سی 15 کتابہ برادران اسلام دیاں 4 نا لینے 4 دے 5ویں چاہ کے دکھا رہے ہیں تے کم از کم 15 کتاباں چے شیعہ سنی پائیو تو آڈی میری سانجی ماں ام المومنین حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا انہا پاک رسول دی وصال شریف تے ماتم کیتا ہے تے کلیاں نہیں حلقے چ کھلو کہ مائیاں دا حلقہ باقی ازواج میں ماتم کیتا کیا تیرے کہیں دے ماتم کرنا آرام ہے انہوں نے پوچھو اماں تو بڑا مفتی آ گئے ہیں تُسی غور کیتا ہے میں ماتم حضرت آدم علیہ السلام تو شروع کیتا ہے تے امی جان اور تک میں پہنچ گیا یہ بندہ کہندا چلو تانوں شیعہ نو عقیدت تے اسی رو لینے تسی پٹ لیندے ہو اے کوڑا کتھوں کر دیو میں کہیا کوڑا بھی ماں کو لیا ماں کوڑے کر دیو سی میں کہا بالکل مشکات شریف صفحہ 283 نبی پاک جنگ تبوک تو واپس آئے تے ڈٹھا ام المومنین نے کوڑا بنایا فرمایا او دے پار بھی سن فرمایا میری پیاری بیوی یہ کوڑے دے پار کوئی نہیں ہوندے ام المومنین فرمان لگی ام المومنین رضی اللہ تعالیٰ نے فرمان لگی یا رسول اللہ ما سمیتان نالے سلیمان خیلم اللہ جناحان یا رسول اللہ تسا نہیں سنیا سلیمان نبی دے گھوڑے دے پار سن باس میں سلیمان نبی دے گھوڑے دی نقل بنائی شیعہ سنی بھائی تیری میری ماں سلیمان نبی دے گھوڑے دی نقل بنائے جائز ہے اسی ذوالجناح بنائیے نجائز کنے شبیہ ذوالجناح برآمد کریے اسی مولا حسین دے مرتجز دی شبیہ ذوالجناح برآمد کریے وہ نجائز کنے سانو شیعہ نو کوئی کوڑے چومن دا شوق نہیں کوڑے چومن دا شوق ہوئے کوڑے والے ڈپو تے ٹر جائیے کوڑا بھی چومیے کوڑے بھی چومیے اس کوڑی نو شیعہ کدی نہیں چومنا جڑی میدان چ نچ دی رہی صلوات پڑھے بابا سے بلند درد کرا صلی اللہ محمد وآل محمد واجر فرجہ اللہ پاک نے قرآن میں کوڑیاں دیا قسمہ چاہیاں نو اسی جڑے کہے نہیں جی کوڑے دی پوجا نہیں کر دے پوجا کوڑے تے بہن والے دی نہیں کر دے عبادت خالق دی اسی نسبت احترام کرنے اے ویکھو نا میرے ہاتھ وچ رومال ہے انہوں میں نہیں چومنا لیکن اے جڑا قرآن پاک دا غلاف ہے انہوں میں چومنوں رہنا نہیں کیوں یہ دی نسبت پاک قرآن نال ہے پتہ چلیا جے شاید دی نسبت پاک دی طرف ہو جائے چومن دے قابل ہے
نسبت ہے اتنا اللہ پاک نے بھی قرآن میں گھوڑیاں دیا قسمیں چاہیاں تریے پارے چواز قدرت ہوندی ہے بسم اللہ الرحمن الرحیم والعادیات ضبحا فالموریات قدحا اللہ فرمایا مجھے قسم ہے ان گھوڑوں کی جن پر غازی سوار ہوتے ہیں شیعہ سنی پائیو اللہ نے جتے میدان دے غازیاں دا ذکر کیتا ہے اتھے انہاں دیاں سواریاں دا ذکر کیتا ہے اسی جتے کربلا دے نمازیاں دا شیعہ ذکر کرنے انہاں دی وفادار سواریاں دا بھی ذکر کرنے میں تفصیل اچھ نہیں جاندہ سورہ کہف پڑھ لائے اللہ نے قرآن وچ تے اس کتے دا بھی ذکر کیتا ہے جنہیں اللہ دے بندیاں نال وفا کی تھی یہ دا مطلب ہے جڑا اللہ دے بندیاں نال وفا کرے جانور او دا ذکر کرو پاہمیں کتا ہی کیوں نہ ہوئے تے گھوڑے تے زلجنا تے بارے گھوڑے تے بارے تے مشکات شریف حدیث ہے حضور علیہ السلام فرمایا ان الخیول فی نواصی الخیر نبی پاک فرمایا اللہ گھوڑے دی پیشانی چ برکت رکھی ہے مسلمانہ زلجنا دی مخالفت کر کے بے برکتہ نہ بن ایک مہربان کہندہ کیڑا تواڈا امام ہے جنہیں آکھا گھوڑا کڈو حلیت المتقین کتاب ہے 7ویں شہنشاہ ولایت باب الحوائج حضرت امام موسیٰ کاظم علیہ السلام نے صلی اللہ محمد میرے توڑے 7ویں شہنشاہ ولایت ارشاد فرمایا مومنوں زلجنا تیار کرو بزاراں چ پھیراؤ منکرانو دکھاؤ اہل بیت دی دشمنی چھڑ دیو وگرنہ اے دیتی سوار ہو گئی امام زمانہ اپنی جات دا انتقام توجہ ہے نبار میں شہنشاہ جات دا انتقام لے ہون تک دی گفتگو وچ میں نبی پاک دی کملی کالی نبی دی پگڑی بھی کالی چادر تطہیر کالی نبی دا علم بھی کالا ہون تک میں کالا لباس ماتم زلجنا کالا علم اس دا ثبوت دے چکے ہیں اور کوئی عزاداری دا کوئی مسئلہ ہوئے کوئی پوچھ سکتے ہو سورہ بقرہ دی آیت نمبر 248 وچ تابوت دا ذکر ہے اے بندہ کہیں دا اے دا جواب دیتے تینوں مننا میں کہا سوال کر تیرا منہ پننا توجہ میں مولا دا نوکر اے دا جواب دے تینوں مننا مناظرت کہیں دا میں کہا کیڑا جی آج جڑا تسی شیعہ کڑا پاندی ہو چاندی دا کڑا ایک کڑا منو قرآن بچو بکھا کڑا قرآن چو بکھا میں کہا تو کڑی قرآن چو بکھا کڑی پانا ہے کڑا قرآن چو بکھا میں کہا کڑی بکھا کڑا میں کہا کڑی کہندہ کڑی جو ٹائم بیکھنا ہوندہ میں کہا مومن بھی کڑا پا کے داستا میں حسینی یا یزیدی نہیں تے جے واقعہ ٹالیا کڑا بھی قرآن بھی چو مل جائے چاندی دا کڑا تو پھر جڑا اندرلا باہرلا چاندی دے کڑے دی مخالفت کردہ پھر وہ رکی آکھی ہے انتیاں پارا ہے سورہ داہر آیت نمبر 21 میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان بسم اللہ الرحمن الرحیم وحلو صابر من فضت وسقاہم ربہم شرابن طہورا اللہ فرمایا قیامت والے دن جڑے جنتی جنت وچ جان دے انہاں چاندی دے کڑے پہنائے جان دے میں قرآن مجید کیا سنانا تو انہوں جڑے جنتی جنت وچ جان دے انہاں چاندی دے کڑے پہنائے جان دے ایک کڑا چاندی دا تے قرآن نال ثابت ہے تے جنتیاں دی نشانی ہے وہ ہمیں غفلت چ نہ رہی شیعہ دی زیادہ مخالفت نہ کریں یہ بندہ کہندہ کڑے تے جنت چ پائے جانے تے تو شیعہ دنیا تے ہی پائی پھر دیو میں کہا مولوی صاحب پھل تے جنت چ لبنا تے دنیا تے پراتا دیا پراتا مکھائی جانے الفروش شبلی نمانی دوسرے حصے چ موجود ہے مالک بن نویرہ نو ثانی نے کڑا پا دیتا کڑا سلوات پڑے بابا جا بلند عرض کرا توجہ ہے یہ دو کہندہ چھریاں مار دیو میں کہا تیرے کو لوان جاننے ہیں کانڈ ساڑھی چھریاں ساڑھی برادران اسلام دی کتاب ہے سفینۃ الاولیاء صفحہ 114 اور دوسری کتاب ہے تذکرہ اولیاء صفحہ 20 شیعہ سنی پائیو حضور علیہ السلام دا وہ صحابی ہے جنہیں ساری زندگی رسول دی زیارت نہیں کی تھی تے سائیاں دے ایڈا قریب سی آپ نماز پڑھتا سی پیڑیوں دیاں بکریاں چراندے سان پیڑیے بکریاں کھاندے نے وہ چراندے سن نام تو ذہن چ آ گیا حضرت ویسے کرنی انہاں دے والد دا نام عامر سی ویسے کرنی دی والدہ دا نام بدار آئی بدار
پتہ چلیا میرے محبوب رسول دا دند مبارک شہید ہویا، زمین تو وٹا چایا تے بتی دے بتی دند کٹ دیتے، خون تے بگیا ہوئے گا نا۔ جنہیں نبی دی محبت وچ، نبی دے عشق وچ، معصوم دے گام وچ خون کڈیا، شیعہ سنی پائیو، پاک مصطفیٰ نے نہ انہوں پاگل آکھیا نہ جہنمی آکھیا۔ حسنین پاک دے پاک نانے، زہرہ پاک دے پاک باب رشاد فرمایا انی شمورا احاط الایمان من الجمن، مصطفیٰ فرمایا مجھے یمن سے ایمان کی خوشبو آ رہی ہے۔ بسم اللہ جی کہہ مجھے جی بسم اللہ، مجھے یمن سے ایمان کی خوشبو آ رہی ہے۔ انہی روایت سنی اگے سنا دینا جڑی کٹ لوگ سنا دینا۔ وہ نبی پاک نے ثانی نو آکھیا تذکرہ اولیاء چے جا اپنی بخشش واسطے ویسے کرنی کول دعا کرا، جا دعا کرا۔ یہ مطلب ہے جڑا زنجیر زنی کرے، معصوم دے گام وچ خون کڈے، او دے تے فتوے نہیں ٹھوکی دے، انہاں کول دعا کرائی۔ حضرت مدینے وچوں، حضرت آگے مدینے وچوں یمن آؤندے ہی ہاتھ چومیا، ویسے کرنی دا ہاتھ کیوں چومیا؟ نمازہ چکیاں پڑھ دے ہیں روزے، اللہ نہ کرے کوئی نماز روزے دا تارک ہوئے، میں ہور زاویے نال گل کرنا۔ ہاتھ کیوں چومے انہاں ویسے کرنی دے؟ اس واسطے انہیں معصوم دے عشق وچ، محبت وچ، معصوم دی محبت وچ خون کڈے ہیں۔ ساڑی نہیں ماندا وڈکے دیتے من، جڑا معصوم دے گام وچ خون کڈے انہاں دے ہاتھ چومنا وڈکے دی سنت۔ حضرت دیاں سنتا باقی بڑیاں ڈاڑیاں نے تیرے کو ادا نہیں ہونیاں، نرم جی سنت صلوات پڑھے بابا تے بلندار تے کہنا صلی اللہ محمد۔ وہ واقع ڈالے ہو ایک باہر لا نہیں، ایک اندر لا کہنے لگا، اندر لا۔ وہ اندر والا کہیں دا ہے اجرے دند تروڑنا تے تیجے دند تروڑنا، شکستہ کرنا، یہ محبت دی نشانی سی۔ تے کہیں دا حضرت علی نے اپنے دند کیوں نہیں تروڑے؟ میں کہا میرے مولا علی نے ہجرت دی رات سیر دے والاں تو لے کے پیران دے نواں تک ساری جان ہی رسول تے قربان کر دی تھی، دندان مبارک پیچھے رہ گئے۔ ایک چیز تے دوسری بات ہے مولا علی تے میدان احد وچ موجود سن، مولا تے موجود سن، مولا تے کفار نہ لڑ رہے سن، وہ ویسے کرنی اس ویلے موجود نہیں سن۔ انہاں بعد وچ سنیا تے محبت وچ آ کے انہاں پھر بہار الانوار 1، ذریعت النجات فی المقتل 2، مالی سبتین 3، مقتل بھی مخنف 4، ریاض القدس 5 ساڑھی کتب مقاتلہ چ موجود ہیں۔ شام دے بازار تے سینی ڈیٹھا نا ویر دا سرسانگ تے، ثانی زہرا سلام ڈالا ویر دا سرسانگ تے ڈیٹھا تے انہوں محمد دی ماں نے کجاوے چ سار مار کے متھے چو خون کٹی۔ یہ زدارو ثانی زہرا کون ہیں؟